سکھ دی کرسی تیں ولایت دیکھ نیزے تیں ولایت کوئی بھی نہیں کیتی شکایت دیکھ نیزے تیں اور جڑا قرآن وانگوں ہاں اکو نیزے تے چاڑیا گئے جڑا قرآن وانگوں ہاں دروس باری تواری ہے جڑا قرآن وانگوں ہاں اکو نیزے تے چاڑیا گئے ودا قرآن خود پڑھتا ہے آیت دیکھ نیزے تیں تو آدھے لو ہدایت ہے میری اولاد اے لوگو نبی سیدی ہدایت ہے ہدایت دیکھ نیزے تیں اور یزیدی بھی اوے ہن پے حسینی بھی اوے مستر یزیدی بھی اوے ہن پے حسینی بھی اوے مستر اوے آج تئی پہ چل دی ہے روایت دیکھ نیزے تیں سیاست سکھ دی کرسی تیں ولایت دیکھ نیزے تیں ولایت کوئی بھی نہیں کی دی شکایت دیکھ نیزے تیں بلا تاکہ کمال اندر خدا دا جلوہ کربلا میں جمال مفت جمال اندر کریم ابن کریم اندر جمال زہرا دے لال اندر معصوم عہدِ مکس دکھیں دا کہ جائے عشق ایمان اندر معصوم عہدِ مکس دکھیں دا کہ جائے عشق ایمان اندر یزید نفرت دا نام لگ دے حسین پیران دا پیر لگے آسمان دی ہے پاک لکھتی جنا جو اصغر کو تیر لگے اور راز ہوں دن نماز اندر حسین آج بھی نماز وچے بلا تاخیر لازم حسین کی دے قرآن آیا حسین سامات پڑھ بلا تاخیر سٹیٹ تلاوت کلام کے ساتھ کہیں تعارف کے محتاج نہیں